ماشاءاللہ۔ صبح صبح the time ہے، گلاب اک ہور کھڑیا کھلوتا ہے، بڑا خوبصورت لگدا پیا۔ ہاں جی، تے میرے بداماں دا بوٹا، ماشاءاللہ۔ السلام علیکم، کی حال چال میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ جیہڑے میرے بھین بھائی میرے چینل تے نویں نیں یا پرانے نیں، میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو، تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ ہن میں ناشتہ بچیاں دا بنا لیا ہے، چاول، چاہ بنائی ہے انہاں واسطے۔ میں ہن مدرسے پڑھ کے آئے نیں۔ آ دودھ مومنا واسطے اتھے رکھیا ہویا ہے۔ جسے میرے بھین بھائی ناشتہ کرنا ہووے جی، بسم اللہ آ کے کر سکدا ہے۔ ہاں جی، تے ایہہ میں باجرا وغیرہ تے چاول رلے ہوئے نیں، ایہہ میں لے آندے نیں قبراں تے پان لئی، کیونکہ بھون وغیرہ ہن نکلے ہوسن، بارش دا موسم ہے۔ ایہہ ویکھو، ایہہ کیڑے مکوڑے پھردے نیں، انہاں نوں پا دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، کیونکہ ایہہ نیکی دا کم ہے، اس وجہ توں انسان نوں نیکی کرنی چاہیدی ہے۔ ہاں جی، تے قبر دیاں سائیڈاں تے ویکھو، تقریباً کافی سارے کیڑے مکوڑے ہن۔ اتھے آپاں پا دینے آں اللہ نوں یاد کر کے۔ جتنا کھاسن اتنا زیادہ ثواب ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے مٹھو بھائی؟ ٹھیک، شکر اللہ دا۔ ماشاءاللہ، سبزیاں تقریباً کافی ساریاں نیں۔ اج فروٹ وغیرہ کوئی نہیں، امی ہوری آ گئے نیں۔ ہاں جی امی جی، کی سبزی لینی ہے آپاں اج؟ میں آکھیا اروی لے لئیے تے آلو لے لئیے۔ اچھا۔ مسالہ لے لئیے، ہریاں مرچاں تے ٹماٹر تے چیزاں میں۔ اچھا، آلو تے اروی۔ بھائی مٹھو، اروی کی ریٹ ہے؟ اروی 250 روپے کلو، 250۔ مطلب 250 روپے کلو؟ 250 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ تے آلو؟ آلو پرانے 80، نویں 140۔ اوہ نویں آلو پئے نیں تے ایہہ پرانے آلو پئے نیں، ایہہ 80 روپے کلو نیں تے اوہ 140 روپے کلو نیں۔ ٹھیک بھائی مٹھو، تقریباً 1.5 کلو دے دیو آلو سانوں پرانے، تے ادھا کلو دے دیو اروی۔ جی تے سبزی لے لئی، آلو، اروی تے مسالہ وغیرہ، کیونکہ مٹھو بھائی توڑ ہی آ جاندے نیں دروازے تے، اس وجہ توں اتھوں ہی سبزی لئی ہے۔ مرچاں کٹ لئیاں نیں، پیاز وی کٹی بیٹھی آں، نال آہ ٹماٹر کٹی بیٹھی آں، تے ہن بناؤں آں اتھے چولہے چ اگ بال کے تے مرچ تے شام نوں سالن پکاساں۔ ہاں جی، تے سبزی اللہ کیتا لے آندی تے ہن تقریباً دھپ چڑھ آئی۔ امی ہوراں نوں آکھیا بھئی امی جی سبزی پکا لو، پر امی ہوری آہندے نہیں، دھپ چڑھ آئی چولہے تے۔ تے اس وجہ توں امی ہوری بناندے پئے نیں مسالہ جیہا۔ باجی ہوری روٹیاں پکا رہے نیں۔ ہاں جی امی جی۔ ہاں، تے رکھی ہوئی ہے، مرچ بنی کھڑی ہے۔ اتوں آہ ٹماٹر پاونے نیں تے پا کے تے 5 منٹاں تے تھلے لاہ لواں۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، روٹیاں میں لاندی پئی آں۔ میں کہیا چلو ٹائم نال روٹیاں لا لئیے، جاؤ بس لیبر دا کم لبھ گیا اودے۔ تے میں کہیا چلو روٹیاں ٹائم نال پکائی جائیے، مڑ امی طبیعت خراب جی رہندی ہے، تے روٹیاں لگنیاں نہیں۔ نال سبز مرچاں تے ٹماٹر میں کہ کٹ کے بنا لینے آں تے سالن شام نوں بنا لیساں۔ کسے میرے بھین بھائی کھانی ہووے جی، بسم اللہ آ کے کھا سکدا ہے۔ الحمدللہ تے اللہ کیتا ہے، میری روٹی مینوں مل گئی ہے، امی ہوراں روٹی دے دتی ہے۔ تے جو مقدراں چ آہی اللہ کیتا ہے گیا ڈھی۔ تے جس میرے بھین بھائی نے کھانی ہووے روٹی، ست بسم اللہ آ کے کھا سکدا ہے۔ میں تے کھان لگا، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ محنت سانوں مل گئی، اللہ دا شکر ہے۔ اچھا ریٹ انہاں لایا ساڈے نال، تے محنت سانوں مل گئی۔ اس وڈھ کے تے چھل کے تے چھلیاں انہاں نوں دینیاں نیں باہر کڈھ کے، بھاویں ٹرالی اچ تے بھاویں ریڑھے تے۔ اللہ دا شکر ہے، رب دا احسان ہویا، چلو محنت مل گئی، چلو بچیاں دی روزی وی بنی رہسی تے آپدا گھر دا سرکٹ وی چلیا رہسی۔ ہاں جی، تے اج دی دیہاڑی چ ایہہ وڈھی نیں تے چھلی نیں۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی، ماشاءاللہ۔ انہاں اج دی ڈیٹ چ اتھوں انج ہے، ساری وڈھی وی ہے، چھلی وی ہے، تے چھل کے تے ہن شام ہو گئی، ہن واپس چھٹی کر گھر جا رہے نیں۔ تے انشاءاللہ العظیم کل توں مڑے دوبارہ محنت کرسن، دوبارہ اینوں وڈھسن، چھلسن، چھل کے مڑ بوریاں بھر کے تے انہاں نوں لد کے دینی ہے۔ ہاں جی۔ جی، تے پچھلا ٹائم ہو گیا، ہن پچھلے ٹائم the routine شروع کرن the time ہو گیا ہے۔ اس وجہ توں میں لکڑی لون، ایہہ بوری میرے کول ہے تے اس جگہ توں اتھوں ہن میں لکڑی لینی ہے۔ تے لکڑی لے کے ہن چلنے آں واپس، چل کے تے مڑ پچھلے ٹائم the routine شروع کرنے آں۔ تے ہن میں اروی فرائی کردی پئی آں۔ آہ آلو پئے نیں، آہ ٹماٹر پئے نیں، آہ دھنیا نیں، آہ پیاز نیں، آہ ہریاں مرچاں تے مصالحہ اے، ادرک تے تھوم۔ تے سالن بناندے پئے آں۔ میں ہن وچ پتر آلو پاواں۔ مڑ ہوئی پئی اے کڑاہی اروی دی، اتوں اوہ پا کے تے تھوڑا جیہا پانی لا کے تے مڑ اپنا تھلے لا لیساں، تے تندور بل جاندا۔ آٹا گنھی بیٹھی اے، تے مڑ تندور بال کے تے روٹیاں لا لئیاں۔ ہاں جی، سالن ہویا کھلوتا اے، سالن میں تھلے لاواں، تندور بالدی پئی آں۔ میں بالدی پئی آں تے ہو جانی اے لیٹ کافی۔ اس دے نال ہی سانوں دیو اجازت، کل دے ولاگ وچ فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔